ایک دفعہ حضرت ابراہیم علیہ السلام دے گھر بہت سارے مہمان آ گئے اور آپ فلسطین دے اندر انہاں ایام دے اندر آپ رہندے سن. مہمان آ گئے، گھر دے اندر کچھ بھی نہیں، تو آپ نے مصر دے اندر اپنے ایک مصری دوست ول اپنے چند غلام بھیجے کہ جاؤ میرا وہ مصری دوست او قحط دے ایام دے اندر غلہ جمع کر کے رکھ دے، جاؤ او دے کول چلے جاؤ اور غلہ لے کے آؤ تاکہ مہماناں دی خاطر کیتی جا سکے. آپ دے غلام اس مصری دوست کول پہنچے، مگر اس نے کہا کہ میری جان بھی حاضر ہے، مگر میں ہنے غلہ تقسیم کر کے فارغ ہویا، میرے گھر دے اندر ہن کچھ بھی نہیں، میں معذرت چاہنا. غلام خالی واپس آئے تے سوچیا کہ مہمان ویکھن گے تے کی سوچن گے. راہ وچوں انہوں نے ریت دیاں بوریاں بھر لیاں کہ چلو حضرت ابراہیم علیہ السلام نو پردے دے نال جا کے عرض کر دیاں کہ حضور اناج نہیں ملیا، اسی ریت بھر کے لین دیے. غلام واپس آئے، بوریاں اتاریاں گئیاں. حضرت ابراہیم علیہ السلام دوپہر دا ویلا ہے، آپ سو رہے نے، آپ آرام پہ فرماندے نے. غلامہ نے جگانا مناسب نہ سمجھیا. ادھر حضرت سارہ سلام اللہ علیہ اٹھیاں تے بوریاں دے منہ کھولے کہ مہماناں لئی کھانا پکایا جائے. خدا دی قسم ہے بوریاں دے وچوں ایسی حسین تے سونی کنک پہ نکل دیئے، گندم پہ نکل دیئے. کہندیاں نے میں اج تک ایڈا خوبصورت دانا نہیں ویکھیا. کھانا پکایا گیا، کھلایا گیا. حضرت ابراہیم علیہ السلام بیٹھے تے حضرت سارہ سلام اللہ علیہ نے عرض کی تھی، اے اللہ دے خلیل، آپ دا مصری دوست اتنا ماشاءاللہ اس نے خوبصورت غلہ بھیجا ہے، آپ دا مصری دوست بہت اچھا ہے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سارا، اے مصری دوست نے نہیں بھیجیا، اے عرشی دوست نے بھیجیا ہے.